مذاکرات کا نن آخری دے 7 بجے پر تیوری کا دے 7 بجے نا مذاکرات نوشور تا خبر دا نوچو تا دا نوچو تا خبر تمیش نپو تا سموار تمیش ندی لیرے چی دے تک سن دی یہ پیونہ دے حکومت پاکستان کے صوبائی اسمبلی شے یہ دے موجودہ حکومت دے پی ٹی آئی صدر دا تا سموار بھی کا چیرے تا خپل پیے تا خپل واتے زماری دا نو منلا میر شکی ما دے دا خبر چیرہ نا تسلیم آوی دے 7 بجے پیرے میر دا اعلان کی چھ میر دے دن پر سکرپ کا سبو اور دریمی اور سب باندھی آت دا اے دی تیم آگا چھلے سبزے میر دا افغانستان تے چرن ویلی نا اپیل کی تے دوا دے مشاغ ریڈیو پیل دے چھ میر دے تلائی چھ سبو چھرے سمان اروانا لشے میر دے بانی دے پنجاب ترینہ ایک تے چرن لاوی نا پیل کی چھ سبو تے سمان اروانا لشے کا سمان تے سن اکسان اروانا سدو میر پر آمن خلقی دا سبو سچو شو دا موجودان تے زمیابے دے